بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے سارے بھین بھائیاں دا؟ میرے بھین بھائیو، خوش تے آباد رہو تے ہسدے بسدے رہو۔ تے میں واقعی کل میں انج کچھ ڈھلی مٹھی بیمار وی رہندی آں۔ تے میں کل راتی دال چاول بنائے سی تے صبح وی بچے اوہی کھا کے گئے آ دال چاول سکول۔ تے ہن بچے سکولوں آ گئے نا، تے میں بچیاں واسطے نا کوئی روٹی راٹی کچھ نہیں پکا سکی۔ میرے چ اج وی ہمت نہیں ہے کہ میں روٹی بچیاں دی بنا لاں، تے میں نہیں بنائی۔ تے بچے ہن آئے نا، تے بچے کہہ رہے نا کہ کچھ ہن سانوں پکا کے دیو۔ تے میں کہہ رہی آں کہ تہانوں ددھ لیاندا سی صبح دا، تے تہانوں چاہ بنا دینی آں تے رس کھا لو۔ ہور روٹی راٹی ہجے میرے کول نہیں پک سکدی پئی۔ دانے دھوتے ہوئے نیں، صاف کیتے۔ بھین بھائیو، میرے ولوں السلام علیکم۔ امید کرنا میرے سب بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک حاسدین دی نظر توں محفوظ رکھے۔ اللہ پاک جتھے جتھے رہندے پئے او دنیا تے پناہ چ رکھے۔ تو ٹھیک اے جی، جس طرح کہندے پئے نیں اوس طرح کر لین۔ دینا تاں کچھ ہے، بچے تے ظاہر اے سکول سویر دے گئے، چولاں ناشتہ کر کے تے منگنا تاں ہے کچھ۔ ہاں، منگنا تے ہے، نالے سکولوں آندے جاندے ویسے وی بھکھ لگ جاندی اے۔ ہاں جی۔ تے ہن میں ددھ واسطے رکھیا ہویا سی تے میں لگی چاہ بنان۔ تے چاہ بناؤنی، پہلے ولاگ شروع کر لئیے۔ ہاں جی۔ تو دانے اودوں کہن ڈئی، دانے کی اوہ وی کھڑنے ہن، اوہ وی نہیں کھڑنے۔ دانے دھوتے ہوئے آ کہ اوہ دھو کے سکائے سی تے ہن ایہہ کہ کھڑنے نیں، اوہ پسان واسطے آٹا بنا کے لیانا وا۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے چلو اپنا رس لین گیا بچہ کہ نہیں؟ ہاں جی، کمیل نوں میں بھیجیا، میں کہیا جا کے رس لے کے آ۔ اوہنوں کہنا نالے پیسے دے نالے بقایا لیائے۔ بھیجیا، لے کے آندا اے۔ ہاں، میں بس ضامن گیا ہویا۔ نہیں، ضامن نہیں گیا، چھوٹا گیا کمیل۔ اچھا، فیر ٹھیک آ، دھیان نال لیائے، بچہ اے، اوہنوں پتہ نہیں لگدا۔ تے چلو جی، ددھ وغیرہ ہے نا؟ آہو، لیاندا سی، بلکہ بند اے۔ ہاں، ددھ ہے۔ ٹھیک۔ میں کرنی آں ہن شروع، ددھ لے کے تے چاہ بناواں۔ ہاں۔ گلا وی مینوں ایہہ سکا سکا لگدا پیا، میں فل کس طرح سکیاں ڈوڈیاں جی۔ میں ویکھنی آں ہن، میں ٹھیک نہیں ہے وی۔ ہاں، گلاب وی کس طرح سکیا ساڈا۔ گلاب پہلے ہے اینا سوہنا ہرا سی، ایہہ کہ میں ہن دیکھ نہیں سکی۔ ہاں، کہ میں دیکھو کم ہو گیا، پہلے صحیح سی۔ ہاں، لیاندے نیں۔ ہاں جی۔ میری وجہ توں نا پودینہ وی اوہ دروازہ بند کرو۔ میں صحیح سی نا، ہاں۔ تے دیکھ بھال کر لیندی ہوندی سی پودینے دی وی، ایہہ وی۔ آہو۔ کتے گوڈی شوڈی کر لیندی۔ آہ تے کہہ رہیا میں، میں گھر ہوندا پانی پونی دے دیندا، کہہ رہیا میں باہر اندر بس دھیان۔ واہوا دن ہویا پئی دی، بارش وی نہیں، پانی وی نہیں لگا۔ آہو۔ ایہہ کہ پانی شانی لگے فیر وی صحیح اے۔ ہاں۔ چل دے مما نوں رس۔ تے ایہہ ہن میں تے کہہ رہی آں کہ ایہہ جیہڑے نا گلاب، ہاں۔ تھوڑا تھوڑا لاہ کے ایہدیاں داباں فیر کتے بالٹیاں بولٹیاں چ لا چھڑیے۔ آہو، ایہہ پودینہ، میں کہندا پودینہ وی سوہنا لایا لاندا میں۔ ایہہ دیکھو ماشاءاللہ کنا پیارا ساڈا بوٹا ہویا اے۔ ایہہ کی اے؟ ایہہ پتہ نہیں ایہدا، ایہہ نیمواں دا اے یا مالٹے دا، کوئی وی اے۔ نیمواں، مالٹے۔ پٹ کے نا تے بالٹی۔ جامناں دا نہیں، جامناں دا نہیں لگدا، ایہدے پتے ہور نیں۔ نہیں، جامناں دا نہیں اے۔ ایہہ امب، ایہہ کی، امب وی نہیں ہیگا۔ امب نہیں ہیگا، نیمواں دا ہی اے، مالٹیاں دا۔ ہاں، نیمو ہی۔ دیکھو وی اودھر وی ہو رہیا۔ اچھا، ادھر ایہہ وی پٹ کے لگدا گملے کو کرنے آں۔ گملے لگائیے، ہن کچھ بنائیے، جدوں مستری لگنے آ تے خراب ہو جانا سارا کچھ۔ ہاں، سارا خراب ہونا، ایہدے نال لگدا کرنا پینا پودینے نوں۔ پودینہ نا کہ بالٹی بولٹی مٹی پا کے کرو لگدا۔ جڑاں دا اے واقعی۔ ہاں۔ پودینے دا سانوں بہت فائدہ رہیا اے۔ پودینے دا فائدہ ایہہ ہوندا کہ جدوں دل کرے چٹنی بنا لینے آں، چٹنی وغیرہ بنا کے یا ایس طرح استعمال کر کے کھا لینے آں، بہت فائدہ سانوں رہیا۔ میں بڑا وڈھ وڈھ کے تے چٹنی تے پانی پیتا اے۔ چل دیو اوہناں نوں رس رُس دے، پر چاہ بنانی اے تے بناؤ فیر۔ ہاں، بس۔ مل گئے، ہو گئے پورے؟ ہاں جی، ہو گیا۔ ٹھیک اے۔ دا پیا بہت زیادہ۔ اچھا۔ مینوں نا اج فیر بخار ہو گیا تے بخار وی مینوں گرمی دا اے۔ میں نا کوئی ٹھنڈی شے کھاواں تے مینوں سکون ہوندا اے۔ ہاں۔ تے جیویں میں پانی منہ تے سٹاں تے میرے انج سیک نکلدا پیا جسم چ بہت زیادہ۔ بس۔ پکھے اگوں اٹھن نوں دل ای نہیں کردا میرا۔ آہو، جے تینوں سردی لگدی اے، اوہ بہت زیادہ لگدی اے، گرمی تے اوہ بہت زیادہ لگدی اے۔ بہت زیادہ لگدی اے۔ تے ویسے نا سردی لگدی اے تھوڑی دیر مینوں، تے فیر ہیٹ جسم چوں نکلدی اے نا، بہت زیادہ سیک، فیر میرا اوسے طرح گرم ہو جاندا جسم۔ لو جی، چاہ بن رہی اے۔ تے دوپہر نوں جناب روٹی کھانا تے لوکی تیار کردے نیں، ساڈا سمجھو ناشتے والا کم ہو رہیا اے۔ دوپہر نوں لوکی روٹی کھاندے نیں تے اسیں رس لے کے آئے۔ ہاں، رس لے کے آئے۔ تے بس کی مجبوری بن جاندی، کئی ٹائم کوئی گل نہیں، ہو جاندا اے۔ روٹی نہیں وی تیار ہو سکدی، چلو بندہ نا ایہی ہو جاندا، گھر ددھ جو پیا رہیا، نال ددھ پیا رہیا سی تے کہندے وی اک استعمال ہو جائے گا۔ استعمال نالے بچے آ کے فیر من گئے نیں تے کہہ رہے کہ چلو اسیں کھا لاں گے خوش ہو کے، تے چل سانوں لیا دیو۔ فیر لیا دتے نیں۔ ایسے واسطے ہن شام نوں فیر روٹی پکانی اے۔ ہن ویکھنے کوئی سبزی لیا دیو، فیر کی پکانا اے۔ ہاں۔ تے فیر میں پکانی آ روٹی۔ فاطمہ نوں کی ہویا؟ کیا کھانا فاطمہ؟ میں وچارے نے پرس پایا سی تے ضامن نے ماریا سی تینوں؟ ضامن نے ماریا سی؟ اٹھاں تاں، اٹھاں میرا پتر۔ آہو، اور اوہ چپیڑاں ماردا تے اوہ چپیڑ مار کے تے اوہنوں روا ہلدا ہو گیا۔ اٹھو میرا پتر۔ اٹھو، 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 اٹھو۔ ہاں فاطمہ، کیا بات ہے؟ ہاں؟ گڈی چ بہندی اے۔ آہو۔ بھائی ماردا اے۔ ایس جدی آ کے نسنی پوئم پڑھدی اے۔ اچھا، پوئم پڑھدی اے۔ ایہدے کولوں سنو۔ اچھا، ہاں، فاطمہ کوں آندی اے پوئم؟ پرس پا کے کدی کتے، کدی میڈم ملدی اے۔ ہاں، آندی اے پوئم؟ چلو جی، چاہ تیار ہوندی اے، فیر ویکھنے آں، بچیاں نوں دینے آں نا۔ تے چلو گھٹ اسیں وی نال چسکی لا لینے، سانوں چسکی مل جائے گی۔ میں تنگ نہیں کردا بیماری دے چ، جے کدے ہویا نا، فیر میں کہنا مینوں چاہ دا کپ بنا دے، میں پینا۔ تے بیماری تے نہیں ہن تنگ کیتا، تے دل کیتا آپ ہی بنا لیا، دل کیتا نہیں، کسے ٹائم نہیں پیتی، بازاروں جا کے پی لئی آ۔ تے ہن چلو چاہ چسکی لانے آں، فیر اس توں بعد جو وی کرنا۔ ہجے گرمی اے، میں کہنی آں جو ٹھنڈی چیز چلدی اے، اوہی کھا لین۔ کتھے چاہ پینی اے؟ جدوں سردیاں آنیاں، فیر کہنا، ہائے چاہ پی لئیے، ہائے چاہ پی لئیے۔ اک ٹائم نہیں، بھاویں چار ٹائم وی پی لئیے، تاں وی نہیں رج ہونا چاہ نال۔ ہاں، سردیاں دا زیادہ اوہ ہو جاندی اے روٹین۔ تے گرمیاں چ ایہہ ہوندا کہ چل ٹھنڈی چیز ہی ایہہ چلدی پئی آ، اوہی دے داں تہانوں، اوہی کھا لئیے۔ ہاں جی۔ ہو گئی ہوندی اے۔ پھڑیاں والی پتی؟ ہیں؟ اوہ پھڑیاں جیہیاں ہوندیاں اوہدیاں۔ ہاں، اوہ بڑی مزے دی ہوندی اے ویسے پتی۔ آہ، مزے چ۔ یقین کرو، بہت مزہ آندا وا پین۔ چائے ہو گئی ہے ساڈی تیار۔ چائے پیو گے جناب؟ ہاں جی۔ کون سی؟ ٹپال دانے دار۔ اوہ وی آئی اے تاں۔ تیار ہو گئی، اگے ددھ آ گیا۔ تے چائے تیار ہو گئی اے، چائے پیو گے جناب؟ ہاں جی، پیاں گے۔ کون سی چائے؟ تے ددھ دی۔ آ چینی منگا لو، چینی مکی جاندی تہاڈی۔ مکی جاندی اے تاں۔ لے توں اپنا۔ بنایا ہوندا اے صبح۔ تے میں کہندا میں ددھ انج کر دیو، میں چاہ نہیں پینی، ددھ نال کھانا، ددھ کر دے نا۔ ماما۔ آ جاؤ حلم، آ جاؤ۔ ہاں، روٹین دوپہر دی آ، اوہ تہانوں دسنے پئے آں بھین بھائیاں نوں کہ بچے کس طرح کردے پئے نیں، کی کردے پئے نیں، ایہناں نے کی گلاں باتاں نیں، کہ ماں نوں کس طرح تنگ کردے نیں، کس طرح ماں ایہناں نوں وچاریاں نوں کردی اے، اپنا بچیاں نوں ماں کس طرح دیندی اے۔ اور بڑا مشکل ہوندے نیں کم۔ میں دیندا رہندا، میں نال جھڑکاں، دبکے، کچیچیاں، غصہ، اوہ وی نال ہونا۔ تے بس اوہی نا، ولاگ دے وچ کل ایہہ میسج دین دا مقصد ایہہ اے کہ ایہناں دی ہمت اے جنہاں نے گھر سانبھنا ہوندا اے۔ بندے باہر دا ہی کر سکدے نیں، گھر دا مشکل ہو جاندا اے۔ کڈا سوہنا اے۔ ہاں، ڈونگا ہی ٹرتا کھل گیا نا، ہن اوہ لیاؤنا پینا ہور نواں وی۔ ایہہ تاں کھل گیا اے ڈونگا سارا ہی۔ ہاں، کھل گیا، ٹر گیا۔ چینی منگائی آ ہن بچے کول، پاؤ چینی، جنی گھٹ اے۔ چینی گھٹ ہیگی سی، میں منگا کے پا لا، گھٹ گئی پینی، پینی وی نہیں ہیگی، رس وی نہیں ایہناں نے کھانے نال۔ ایہہ پھکی صحیح اے تیرے واسطے۔ ہاں، میرے واسطے صحیح اے، ویسے پیندے وی ہن جتھے ویکھو نا پھکی ہلکی جیہی پیندے نیں، چینی زیادہ لوک تیز نہیں پیندے ہیگے۔ چینی پائی اے۔ ہاں، چلو ابالا لیا، چینی مکس ہو جائے گی۔ اس نال چائے بن بلب خراب ہویا اے کنے دناں دا، ہولڈ جیہا ضامن تھلے کر کے لاہ کے نا، تے اوہ کہندا ویکھ لاں، میں چیک کر لاں، پچھوں تار کڈھی ہوئی اے نا۔ آہ تار تور کڈھی ہوئی اے، بس ٹھیک اے، چیک کراں بھلا۔ ڈال دینی۔ گرم ہی آ گئی چائے۔ پکھے نا اودھر لے جا، پکھے لاگے، اودھر پکھا چلیا ہویا، اودھر لے جا ذرا۔ فیر ذرا فیر پھڑنے پینے آ کپ۔ آہو۔ ایہہ ہے نہیں اے تیرا گرم اوپر۔ تقسیم ہو گئے نیں۔ ایدھر کمیل کھا بیٹھا، اچھا، کھان ڈیا، اینی دیر دا لگا ہویا۔ اور اوہ ٹک ٹک ویکھ نال لمکا رہیا، ٹک ٹک نال نال ہی اے بس، ٹک ٹک وی نال نال ہی اے، روٹی کھان لگا، کرن لگا ٹک ٹک نال نال ہی۔ ہیں؟ لے، کر لو، کر لو۔ گلاں۔ فاطمہ وی کھا رہی اے، دیکھو کھانا۔ فاطمہ کو وی مل گئے، سب کو مل گئے، غفران کو وی مل گئے۔ اچھا، چلو مل جاندے۔ تے میں کوئی گل نئیں، میں تے دیر بچاں تے میں چاہ پی لینا خالی، کوئی گل نئیں ہوئی۔ نئیں، میں کوئی نئیں، میں سویرے چول کھادے سی نا۔ لو جی، سانوں وی لنگر بھنڈارا مل گیا۔ کھانے آں لنگر بھنڈارا تے فیر باقی دوسرے کم بعد چ۔ لے زمان نا کیا جگاڑ بنایا، اپنا جگاڑ بناؤندا رہندا۔ ایہہ پکھا لایا تے ایہہ بیٹری نال لا کے نا، موبائل دی بیٹری پرانی کول لے کے تے ایہہ بنایا جگاڑ تے ہوا لے رہیا۔ تے ہوا تھوڑی دیر بعد ہن ٹیوشن نوں ہوا لینی اے تسیں ہن۔ اودوں نے ٹیوشن نوں ہوا کر دینی اے، ٹھیک اے۔ تے ایدھر انار سودا کرن والا ساڈا، انار وی ساڈے انار پئے سی خوش، پتہ نئیں۔ اوہ وی سڑ گئے آ۔ ہاں، آہو۔ اوہ وی سڑ سڑ کے ڈگ گئے نا سارے ای۔ ہاں جی۔ تے ایہہ ہن میں کہندی آں ٹاہنیاں جیہڑیاں کھلردیاں نیں، ایہنوں تاں کر کے ذرا کو بنھ دے۔ ہاں جی۔ بنھ لئیے۔ ہاں۔ کیونکہ میں ہن ایہہ تے نئیں کم وی بچیاں نوں اک روٹی بنا کے دے چھڈاں تے آرام کر لاں، اوہ نئیں ہوندا۔ ہور بڑا ہوندا اے کم اتے۔ ایہہ برتن میرے ہجے دھون والے نیں۔ ایہہ میں لگی آں دھون، وردیاں دھون والیاں بچیاں دیاں، اوہ دھون لگی آں۔ اس توں بعد ہنڈی وی پکانی اے، میں کجھ پکانا بچیاں واسطے، فیر میں منجی تے بہہ کے وی کوئی سکون ہاں جی، بچیاں واسطے، توں اپنے واسطے نئیں پکانا اے، بچیاں واسطے پکانا جو وی۔ میں اپنے واسطے کھانا ای نئیں جو میں پکانا۔ ہاں، بچیاں واسطے ایہہ کرنا، بچیاں واسطے اوہ کرنا۔ آہ جی، ایہہ پکان توں علاوہ، پکان تے ٹائم لگدا جے، محنت لگدی اے، ایہہ بعد چ ایہہ سانبھنا نا ہن، ایہہ دھونے، برتن دھونے، ایہہ نا مشکل ہوندا۔ صبح دی اج بخار چڑھیا سی تے تھوڑا جیہا ہن ہولا ہویا سی۔ فیر میرے کم تیار ہو گئے نیں میرے سر تے۔ ہاں جی۔ تے ایہہ وی کرنا، ایہہ وی کرنا۔ اسیں کہندے گرمی دو تن دن ہو گئے نیں بڑی پین پئی، فیر پہلے موسم ٹھنڈا اے، بارشاں پیاں، موسم بدلیا۔ ہاں، رات نوں وی گرمی ہوندی اے ہن۔ تے اسیں کہندے بدل تھوڑا جیہا خراب ہو رہیا سی۔ ہاں، خراب ہو گیا، ہاں، فیر بدل، پہلے بدل خراب ہویا سی۔ ہن بارشاں دا۔ تے ایہہ بدلاں دا سین اے، فیر دھپ اپنے عروج اتے۔ حالانکہ 4 وجدے پئے نیں تے ویکھ لو گرمی ہلے وی۔ تے کوئی نئیں، دن اگے اگے ہن ٹھنڈے آنے نیں، بدلنے نیں۔ تے نئیں پئے دا۔ آہو۔ ایہہ جیہڑا انج کلا کلا ہو گیا۔ اچھا، اوہ ایہہ ٹٹ گیا فیر؟ نئیں۔ اوہ ٹکڑا ٹٹ گیا۔ اچھا۔ واہ، ایہہ گوشت لگی آ بنان، مینوں دسیا ای نئیں۔ ایہہ مینوں یاد بھل گیا، تے پیا سی واقعی فریج چ، میں ویکھیا تے مینوں یاد بھل گیا۔ ایہہ ہلے تے 10 دن ہو گیا کسے دے گھروں آیا سی تے نہ میرے کول پکیا، نہ میں پکایا۔ اچھا، اوہ کیکیاں والا آیا سی، آہو۔ اوہ کیکا کسے نے کیتا تے اوہدا گوشت آیا تے میں کیہا چل پکا۔ تے اوہ ٹھیک نئیں، توں بنیا نئیں تے ایتھے پیا رہیا۔ میں وی نئیں بنایا۔ میں وی نئیں بنایا، تے ہن پیا، میں کڈھ کے میں پانی چ پایا، میں چل پکا لیندی آں اج۔ یونیفارم وی دھوتا ای نال ای ہے۔ چو مشین نئیں لگی، کہندے مشین نال، تے مشین نئیں لگی ہیگی تے دھوتا ایہنے۔ چلو جی، ایہہ کہندے، وچاری کم تے بڑا کہندے کہ نہ نہ، میرا کم ہو جائے، کم کوئی لمکے کوئی نہ، وی ضروری یونیفارم وی۔ یونیفارم بچیاں نے صبح سکول پا کے جانا اے نا۔ آہو۔ مشین وی لانی اے صبح، اللہ نے ہمت دتی تے صبح وی لاواں گے۔ ہاں جی۔ لو جی، میں رکشہ لے کے چلیا باہر نوں۔ اور کوئی نظر مار جا، میں مچھیاں پھڑن توں کہنا، کل بدھوار اے۔ ہاں جی۔ کل جمعرات نوں منڈے کہندے وی جان والا، تے میں چلو ویکھ کے آنا بھلا پانی پونی کتے کھلوتا رہیا، پانی پونی ہے کتے۔ ٹھیک اے۔ مچھی مچھی وا کتے گئے ای نئیں، کتے پھڑی نئیں، دل کردا پیا مچھی، پانی پونی پیا، بارشاں پئیاں نیں تے کوئی وی کسے پاسے۔ چلو آؤ، لاؤ چکر، ویکھ آؤ۔ آہو۔ کتھے آ؟ آہ کدی پھڑیاں نئیں تسیں تے ویسے کدی لیاندیاں نئیں۔ نئیں، اوہ منڈے نال جانا پیا پھڑن گے، رکشہ میرا ہونا تے جانا اوہناں نے۔ اچھا۔ آہو، میں مچھی نال۔ کیہڑی، کنی کو دور آ؟ میں کوئی سال نہ، کوئی کہندے پئے جان لو، ویکھ کے آنا میں، پانی پونی ویکھ کے آنا ذرا۔ کیہڑی جگہ تے؟ اوہ لائناں نال کتے۔ لائناں نال کتے۔ رکشے تے جانا۔ ہاں۔ فلانے تیار ہو کے کہندا میں وی جانا نال ہے۔ چلو۔ تے توں کتھے جانا؟ توں کتھے جانا توں؟ ٹیوشن وی جانا تسیں؟ کتے نئیں جانا میرے نال؟ آہ جی سارا سین آ جگہ دا کوئی۔ ہاں۔ آ کمیل، کمیل جان دے کوئی تے رولا پا نا۔ توں کتھے؟ میں تاں ٹیوشن نئیں جانا کسے نے وی۔ جان نال تسیں وی۔ آپے چلو میں سٹارٹ کراں پہلے۔ لو جی، آ گئے آں، باہر نکل آئے آں اسیں اور پنڈوں باہر اسیں جا رہے آں دوسرے پنڈ۔ ایہہ میرے پنڈ دا باہر دا سین آ کوئی، تہانوں دسنے آں۔ آہ مچھیاں ویکھن جان رہے۔ ایہہ خود ای سی۔ پتہ ای نئیں۔ بارش باری ہوئی دی اے، اج ہل پھریا ہویا ایہدے کول۔ میں لان گے شٹالا لان گے، مینوں لگدا پٹھے شٹالا نا سروں، اوہ لان گے ایتھے مونجی۔ لو جی، آ گئے آں اسیں نا، پہنچ گئے آں ایتھے۔ ایہہ لین آ گئی اے، برطانیہ دور دی بنی ہوئی اے، بلکہ کہندے بنائی نہیں، الٹی بند ہو گئی اے، ریل بند ہو گئی اے۔ ریل نے ایتھے کوئی 20 توں جیہڑے پانی والا ذکر کردے پئے، پانی کھلوتا بارشاں دا پرانا پانی۔ تے آ جاؤ تسیں وی پتر، ہن آ جاؤ جلدی جلدی، ویکھ تے چلیے فیر۔ آ جاؤ تسیں نال آ کے تے کر لو تسیں سیر۔ چلو جی، چلو۔ ویکھیا ایہہ پانی، ایہہ پانی کمال اوہ مردے نا، ایہہ مچھر جیہا ای وچ، جنہاں مچھی پھڑن دا پتہ ہوندا نا، اوہ جے پھڑدے رہندے نیں، اوہناں پتہ لگ جاندا مچھی ایہدے چ ہے کہ نہیں، کہ نہیں۔ ایہہ کنڈی، اسیں کنڈیاں ساڈے کول ہے، کنڈیاں بنا کے نا تے اوہ لا سکدے آں۔ جالی جیہی پھیرنی ہووے فیر نہیں، ایہہ پانی دی کنڈی لگ سکدی اے۔ کل جالی پھڑنے، ایہہ کہ کل اسیں کنڈیاں نال تے جنہاں منڈیاں نے کل پھڑنا نا، اوہ جالی نال ای پھڑ سکدے نیں، پھڑدے پھڑدے نال کنڈیاں نال ای پھڑ سکدے نیں۔ تے اوہ جیہڑا نا کل کنڈی، اوہ ویکھو جالی نال ای پھڑن آن گے۔ باقی ایہہ ایتھے پانی خشک ہویا وا۔ ایہہ ہونی اے مچھی مچھی، پرانا پانی ہو گیا نا، بارشاں دا پانی۔ تھوڑا اگے جا کے ویکھنے آں، اگے وی پانی ویکھنے آں۔ اک ایہہ پانی اے، اگے وی نال ایس طرح پانی نیں، جا کے پانی چیک کرنے آں۔ کل فیر ویکھاں گے، اوہناں نوں دس دیاں گے پانی وی ایتھے تے پانی ہے آ، جا کے ویکھنے آں۔ چلو۔ ایہہ سین اے کوئی پنڈاں دا۔ ایہہ لوک نا ڈنگر، مجھاں، بھینساں چاردے پئے تے ہن چار کے نا جا رہے نیں۔ پچھے ٹائم ہو گیا، ہن جا کے ایہناں نوں بنھن گے، پانی پونی دین گے، فیر ایہناں دی ددھ دی چوائی کرن گے۔ تے ایہہ سارے نا چار کے آندے پئے ہن لوک۔ آہ کچھ ایہہ نیں، اوہناں پتہ چل جاندا۔ جو ڈنگر رج لین نا، جو اوہناں ٹائم ہو جاندا، خود ای ڈنگر نکل کے باہر نکلنا شروع ہو جاندے، چو کے جانا شروع ہو جاندے۔ جو ای ٹائم ہوندا، ایسا اللہ پاک نے اک جانور نوں دتا ہویا دماغ۔ اور ایہناں دے پھڑن والے بتھیرے نے ہوندے نیں ضامن، پھڑن والی عوام بڑی ٹھلے آندی ہوندی اے۔ اسیں وی تہاڈے وانگوں جدوں ہوندے رہے نا، ٹھلے پانی اپنا آندے رہے آں پھڑن واسطے مچھی۔ ایہہ کوئی پانی، اوہ اگے وی ہے اوہ۔ ایہہ حرم ساڈی سیر کرن آئی اے، حرم ایہہ لائناں تے سیر کر رہے آں آ کے۔ ایہہ بالن لین آنا، نالے سیر کرن آنا، مچھیاں پھڑن آنا۔ ایہہ بالن بولن وچ ایہہ پانی آ پرانے۔ اسیں وی آندے رہے آں، ضامن ہوراں وانگوں وڈے سی، ضامن ہوراں وانگوں ایہناں نوں وڈے وی ہو گئے تاں لائناں توں بالن لین آنا، فیر بالن چگنا ایتھوں آ کے۔ آہ درختاں نال نا، درخت سفیدے جیہے، آہ سفیدے ہوندے رہے لین لین، ہالے وی لوک آندے نیں کئی۔ تے بریک بریک تھلے بالن بولن ہونا تے اوہ سکا سکا چک کے کھانا کرنا۔ تے بڑے حالات ہن۔ پچھے پچھے پھرنا، ایہہ پانی بس۔ ایتھوں کوئی کنڈیاں شنڈیاں کسے لے کے آواں تے کنڈیاں نال ای پھڑ لاں گے۔ تے اوہناں منڈیاں نے ہن جدوں آنا تے اوہناں نے پتہ نہیں اینا پانی نے وڑنا ای، ہن کتھے وڑنا اک پانی۔ کدھر آئی ہو آپ؟ باہر، باہر نکل آئی ہو، باہر، باہر، گاؤں کے باہر، ہیں؟ ایک تتلی اڑی، اڑ نہ سکی، بس میں چڑھی سیٹ رونے لگی۔ دین میں نے بولا، آجا میرے پاس، تتلی کہتی، ہٹ بدمعاش، میرے گھر ہے پاس۔ ہاں، شاباش۔ ابو بلائے۔ بس ہن ہلوا، بس۔ لو جی، حرم نوں نال لیا کر مینوں، ایہہ میرے کہندے میں تھک گئی ہاں، تھوڑا جیہا چلیے، تھک گئی یار فاطمہ ساڈی، تے مینوں چکنا پے گیا۔ اگوں حرم نہیں لیاواں کراں گا حرم نوں نال، ہیں؟ ہاں؟ لیاواں کراں گا۔ تے ہن توں تھک وی گئی نا، ٹیوشن ٹائم ہویا سی، اوہ وی توں نہیں گئی۔ ایہہ چکنا، کہندے میں چک لو، تھک گئی میں۔ چل، چل مکا کے اگے اگے چل۔ چلو۔ آرام نال، آرام نال، ڈگیو نہ۔ اوئے اوئے، حرم فاطمہ بھاگ کے گئی، اوہ بھائیاں لاگے پہنچ گئی، اوہ ویلا بھائیاں لاگے پہنچ گئی نا۔ لو جی، چلنے آں گھر، ٹائم کافی ہو گیا، 4:15 ہو گئے، 4:15 ہو گئے، جانا تے چلنے آں۔ ٹھیک اے بھین بھائیو، جڑے رہیو، اپنی فیملی شیئر کرو، اپنی فیملی ساڈے دسو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بہت ضرورت اے سانوں تہاڈے بھین بھائیاں دی، تے بہت شکریہ، اللہ حافظ۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ اچھا۔